ناظرین، ہن اک وڈی خبر ناظرین شامل کریے، تہانوں دسیے، پاکستان تے امریکہ دے تعلقات وچ وڈی پیش رفت۔ پاکستان ٹرمپ انتظامیہ دا اہم تے غیر متوقع شراکت دار بن کے ابھریا۔ پاکستان نے امریکہ تے ایران دے درمیان رابطیاں، جنگ بندی تے مذاکراتی عمل وچ مرکزی کردار ادا کیتا۔ فیلڈ مارشل سید عاصم منیر تے وزیراعظم شہباز شریف نے سفارتی کوششاں دی قیادت کیتی۔ پاکستان نے امریکہ تے ایران دے درمیانی 1979 دے بعد اعلیٰ ترین سطح دے مذاکرات دی میزبانی وی کیتی۔ واشنگٹن تے تہران دوویں پاکستان نوں قابل اعتماد رابطہ اہلکار تے ثالث سمجھدے نیں۔ پہلی مدت صدارت دے برعکس ٹرمپ انتظامیہ نے اسلام آباد دے حوالے نال پالیسی وچ تاریخی تبدیلی کیتی۔ بدلتی امریکی ترجیحات دے باعث پاکستان دی علاقائی تے عالمی اہمیت وچ نمایاں اضافہ۔ پاکستان امریکہ، چین، سعودی عرب تے ایران دے نال بیک وقت موثر روابط برقرار رکھن وچ کامیاب۔ ایسی حوالے نال ساڈے سینئر تجزیہ کار لطیف چوہدری نے سانوں جوائن کیتا، انہاں دے توں مزید تفصیلات جاندے ہاں۔ جی، کی اپڈیٹس نیں؟ دیکھو جی، پاکستان دی جیہڑی اک انہاں دے بارے دے وچ اس جنگ دے اندر جیہڑی پیش رفت ہے پاک امریکہ تعلقات نیں، اوہ تے ہن کسے توں ڈھکے چھپے نہیں رہے۔ اگر مختلف انہاں دے نیوز ایجنسی دیکھنے آں، انہاں دے مختلف تھنک ٹینک دے رپورٹاں نوں وی اسی دیکھنے آں اور پریزیڈنٹ ٹرمپ دے اپنے بیانات نوں وی اسی دیکھنے آں، مارکو روبیو دے بیانات نوں وی سامنے رکھنے آں تے میرا خیال ہے کوئی ایسی ہن تے ڈھکی چھپی گل ہی نہیں کہ پاکستان نے اوہدے اندر اک بہت بہترین رول پلے کیتا اور مسلسل پاکستان اوہدے چ رول پلے کر رہیا ہے۔ ٹھیک ہے نا جی؟ تسی کی سمجھ رہے ہو کہ اگے ہون والا، پاکستان دی جیہڑی امپورٹنس ودھی ہے؟ نہیں، دیکھو، ایہدے چ میں ایہہ کہ پاکستان دا جیہڑا رول ہیگا، امریکہ دی جیہڑی سٹریٹجک پالیسی ہے ٹوورڈ مڈل ایسٹ اور ایران دے حوالے نال دیکھیا جائے تے پاکستان دا اوہدے چ تے رول ہن ڈھکیا چھپیا رہیا ہی نہیں گا۔ پاکستان دے اس کردار نوں جیہڑا ایہہ امریکہ دے پریزیڈنٹ ٹرمپ جیہڑے نیں، اوہ بہت دفعہ پاکستان دے رول دے اتے گل کر چکے نیں، اوہنوں اپریشیٹ کر چکے نیں۔ صرف اوہ ہی نہیں، بلکہ امریکہ دے جیہڑے وزیر خارجہ نیں مارکو روبیو، اوہ جس ویلے وی کوئی انہاں دی پریس ٹاک ہوئی ہے یا جدوں وی انہاں نے کسے انٹرنیشنل فورم نوں خطاب کیتا ہے تے اوہدے وچ پاکستان دے اک امپورٹنٹ رول دا ذکر کیتا ہے۔ اور ایسے طرح ہی جیہڑے انہاں دے وزیر جنگ نیں یا وزیر دفاع نیں پیٹ ہیگسیتھ، انہاں نے وی ہر فورم دے اتے جس ویلے وی انہاں دے کولوں کوئی گل ہوئی ہے یا اوہدے چ ذکر کیتا تے اوہدے چ پاکستان دا اک مثبت رول نوں کیتا ہے۔ اور ایہو ہی نہیں، اور جیہڑی ایرانی رجیم ہے، انہاں دے جیہڑے وڈے عہدیدار نیں یا جیہڑے مذاکرات دے عمل دے وچ شریک نیں، انہاں نے وی ہر دفعہ پاکستان دے کردار نوں سراہیا ہے۔ تے اگر اسی ایہہ سارے منظرنامے نوں یا جیہڑی ساری ڈویلپمنٹس نیں، پیش رفتاں نیں، ایہناں ساریاں نوں ملا کے اسی دیکھنے آں تے جیہڑی امریکن ویب سائٹ دی جیہڑی رپورٹ ہے، اوہ اوہدے تے مزید اوہنوں تصدیق کردی ہے اور جیہڑا امریکن اور ویسٹرن میڈیا ہے، اوہ اس بات نوں دس رہیا ہے کہ پاکستان نے اس دے وچ کردار ادا کیتا اور پاکستان سٹل اپنا کردار ایہدے چ ادا کر رہیا ہے۔ پاکستان دوناں فریقاں دے نال رابطے چ ہے، بلکہ مڈل ایسٹ دے جیہڑے دیگر سٹیک ہولڈرز نیں، انہاں نال وی رابطے چ نیں، جنہاں چ سعودی عربیہ ہے، قطر ہے، بحرین ہے، کویت ہے، یو اے ای ہے، ایہناں ساریاں دے نال پاکستان اک رابطہ کاری کر رہیا اور ایران دے نال وی پاکستان دی اک مسلسل رابطہ کاری جاری ہے۔ تے ایہدے چ تے میرا خیال کوئی ہن دو رائے نہیں رہیاں یا کوئی کوئسچن نہیں رہیا یا کوئسچن مارک نہیں رہیا۔ اچھا لطیف صاحب، جیہڑا پاکستان رابطہ کر رہیا ہے، ایہدی تے پوری دنیا معترف ہے، ایہہ تسی سمجھدے ہو کہ ایہہ رابطے کامیاب ہو پان گے، کوئی پیس ڈیل ہو پائے گی دوناں ملکاں دے درمیان آن والے دناں چ؟ دیکھو، اگر اسی ایہنوں دیکھنے آں کہ کامیاب ہوئے نیں تے نہیں ہوئے، ایہہ تے تسی ایہدے توں ہی دیکھ لو نا کہ دوواں ملکاں دے وچ جیہڑی 90 دن پہلے جیہڑی جنگ شروع ہوئی سی تے اوہدے اندر ہن تسی دیکھ لو، جدوں دی جنگ بندی ہوئی ہے، جنگ بندی قائم ہے۔ ایہہ پاکستان دی ایفرٹس دے نال ہی ایہہ چیزاں ہوئیاں نیں نا کہ اجے تک جنگ بندی نہیں ٹٹی اور جنگ بندی دوواں ملکاں دے درمیان قائم ہے اور دونوں ملک اس گل نوں، جنگ بندی نوں تسلیم کر رہے نیں اور مذاکرات دا عمل وی مسلسل جاری ہے۔ ہن تے اس وقت جیہڑی اوہ ترمیم شدہ مسودہ ہے جیہدے اندر کچھ سجیشن دتیاں نیں امریکن پریزیڈنٹ نیں یا اوہناں دی جیہڑی ٹیم سی، تے اوہ واپس ایس وقت ایرانی قیادت کول ہیگا اور ایرانی قیادت اوہدے تے غور کر رہی اے کہ اوہدا جواب کس ویلے دیندی اے۔ تے ایہہ رابطہ کاری تے جاری اور مختلف میڈیا دے اندر مختلف رپورٹاں وی آ رہیاں نیں بئی کتھے مذاکرات دے وچ رکاوٹ اے، کیہڑے پوائنٹ دے اتے معاملات جیہڑے نیں اوہ اجے تک طے نہیں پائے۔ تو ایہہ ظاہر اے مذاکراتی عمل دے اندر بہت ساریاں چیزاں ہوندیاں نیں، ایہہ اک دن والا تنازعہ تے نہیں ہیگا۔ کوئی معاہدہ جدوں ہونا ہوندا تے اوہدی شق وار اوہدے نکات تے ہر فریق نے غور کرنا ہوندا تے فیر جا کے چیزاں فائنل ہونیاں نیں۔ ٹھیک اے نا جی؟ تے میرا خیال اے تے رول تے بہت پازیٹو اے پاکستان دا جیہڑا مسلسل جاری اے جی۔ ٹھیک اے، لطیف چوہدری صاحب ساڈے نال موجود سن، بہت شکریہ سانوں اس دے اتے روشنی پانا سی، اپڈیٹ دے اتے۔